کملی والے سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے الموت جسر یوصل الحبیب الی الحبیب، موت ایک پلے، موت ایک واسطہ ہے، عالم دنیا تو عالم برزخ دی طرف منتقل تھی ونجنا، موت مانا تباہی تے بربادی مٹ ونجن دنا نہیں، ایک جہان تو دوجے جہان منتقل تھی ونجن دنا موت ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ عالم برزخ دی زندگی کو مل دیئے، مران دے بعد اللہ کو برزخی زندگی روحانی زندگی دے دے، او دی روحانیت مرن والے دی نی مردی سرکار فرمائے تولا عنہ اصحابہ انہو لیسمع قرنالہم، جنہ تسا اپنے عزیز کو دفن کر کے مٹی دے کے قبر بنا کے واپس قبرستان میں جو نکل دے پہ ہوں دے ہو، انہو لیسمع قرنالہم، وہ دفن کرن والے دے پیرہ دی آہٹ اپنی سامیے جو سن دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ بے شک علماء سٹیج دے بیٹھے میں حدیث پاک پڑھتا پیا، میٹھے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے تو اپنے سجن کو دفن کر کے مٹی دے کے سامی بند کر کے جنم ولدے پہ ہوں دے ہو، انہو لیسمع قرنالہم، او دفن کرن والے دی پیران دی آہت کو اپنی سامی جو سن دے، جو میرے سجن میں کو دفنائی وینن گھر دو ویندے پین، اوہ بہرالے دے ڈران دی خفیف آواز نبی سجدہ فرمان دے مطابق یہ مران والا قبر جو سن دے، تے جڑا پتر بابے دی قبر تے قرآن پڑھتا ہو سی کیوں نہ سنتا ہو۔ سبحان اللہ سبحان اللہ۔ بے شک سبحان یہ موبائلہ کی ریکارڈنگ تھی نہیں کوئی حوالہ بخاری شریف ہے، جو قبر والا بہر والے بندیاں دی دفن کرن والے دی واپسی جلو نکل دن قبرستان میں چوہنہ دے پیران دی دزکا کو کسکاز کو سن دے۔ بے شک تے جنہ تو ساتھ ہو سو السلام علیکم یا اہل القبور۔ سبحان اللہ سبحان نبی پاک علیہ السلام فرمایا قبران والے تو کو ڈہ دے وین توارے سلام کو سن دین، لیکن جڑا وہ جواب دے دین تو ساؤں آواز کنی میں سن سکتے درمیان جے موت دا برزخ دا پردائے۔ صحیح مسلم شریف دی حدیث پاک ہے، قبر دے کوئی پرندہ بیٹھے، حضور پاک فرمائے قبر والے کوئی اتنی پہچانے میری قبر دی مٹی دی ڈھیری دے جنا پرندہ بیٹھے، اے نرے یا مادائے پرندے دی پرکھ رکھے دے، جڑا قبر والا باہر قربت دے بہن والے مٹی دی ڈھیری قبر دے طویل دے بہن والے پرندے کو جان دے، جو نرے پرندہ یا مادائے کیا جنن سجن قبر دے قرآن پڑھن ویندے ہو سنکی میں نہ جان۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہمت سے قبرستان گئے کرو، فاتحہ پڑھا کرو، قبر والے پہچان میں انہوں دی روحانیت تیز ہوں گی۔ امام حاکم المستدرک کے لکھے جناب بیٹا اپنی ماں دی قبر دے، باپ دی قبر دے، رشتہ دار جنا رشتہ دار دی قبر دے آن دے، قبر والا وہ کوئی میں پہچان دے جی میں گھر جان دا۔ سبحان اللہ۔ ایک حدیث ہے یقین ہوئے میں نہ بولے وہ سبحان اللہ سبحان اللہ۔ جڑا گھروں لڑا بتا ہوئے تو معافی معذرت ہے، قرآن حدیث نال کہیں دا جیڑا نہیں، کچھ بولو۔ حضور فرمائے قبر والا اوے جان دے میرا مساعد ہے، میرا سوترے، میرا پترے، میرا بھتریجا ہے، میرا بھنے جائے، جنن بگن شیر قبرستان ونو تو سونا دی حقیقت نہیں میں جان دے، ان دی روح جان دی ہے۔ بے شک
امام حاکم فرمائے جنا بیٹا ماں دی قبر دے ابے دی قبر دے آندے زیارت واسطے اللہ سونا فرشتیاں کو آدھے کاتبن بر لہو ایکو نیکائچ لکھ دو ہاتھ گناہگار پر پیو ماں دی قبر دی زیارت آ کریں دے میں دی بد کرداری کو دیکھا یا پیو ماں نال وفاداری کو دیکھا سبحان اللہ دل دی خوشی کیا بات دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال کدی ہس دے ہسے وس دے ہسے کدی ہس دے ہسے وس دے ہسے یہ خوشیاں ہزار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور مانل پیار ہوئے بڑے ادب نال ذوق نال یہ نظم سنے سبحان اللہ تو کدی ہس دے ہسے وس دے ہسے کدی ہس ہس دے ہسے وس دے ہسے خوشیاں ہزار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور مفتی قاضی عالم ہوئے حافظ تکاری فاضل ہوئے حافظ کاری فاضل ہوئے او بد نصیب جڑا نہیں ادیب او بد نصیب جڑا نہیں ادیب یہ نہیں گفتار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور دل دی خوشی دل دا سرور رب حمد فضل خدا میں تے راضی میرا پیو تے ماں میں تے راضی میرا پیو تے ماں گناہ دا احسان ہاں پڑھدا قرآن میں خدمت گزار پیو ماں دے نال دل دی خوشی من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طیبہ سبحان اللہ سونا قرآن جائے عمل اچھے کیتے مردے تے بھامے عورت وہو مؤمن مردے دم تک جنہ ایمان کامل ہے اللہ فرمیندے جائے زندگی میرے نامے لائی میرے محبوب دی سنت عمل کیتا جائے زندگی میری عبادت جڑ گزاری متا کھو مر مٹ میں سی فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا اسا مرن دے بعد انہوں کو پاک زندگی دینے ہیں سبحان اللہ جڑے آدن والی مار مٹی کے کیا کرن میں دے وے اے قرآن دا 14واں سپارہ ہی فرمایا جڑا ایمان کامل نال دنیا تو آنے زندگی بھر اپنی زبان اپنی آنکھ اپنے کن اپنا پیٹ حرام دا لقمہ نہیں آمدے دا زبان نال غیبت نہیں کرے دا کنہ دے نال حرام گانے نہیں سن دا آنکھ دے نال کہیں دی تھی بین کو نہیں تکے دا جائے شریعت مطابق زندگی گزاری موت ازا کیا چاک کی دیس کفن پا کی دیس جنن قبر آسی اللہ فرمینے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا اسا مومنہ کو مردن سے بھامے عورتاں جنہ زندگی نیکی گزاری اسا ہی موت دے بعد قیامت گناہ کو پاک زندگی نال قبر کے زندہ رکھے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت الحاج مولانا محمد اکرم میروی صاحب
او مومن انبیاء قبرج نماز ہی پڑھ دیں قبرج قرآن ہی پڑھ دیں سبحان اللہ عقل تو فارغ ہو جڑا آنکھیں مار کے مٹی تھی گئے حدیث جامع ترمذی دی اٹھاؤ ابن ماجہ پڑھو نبی صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی سفر دے دوران مدینے بیان دے رستے جو رات بہ گئی ہے وہ ایک ایسی جہاں خیمہ لائے اتھا ایک مومن دی قبر آئی سبحان اللہ قبر دا پتہ نہیں لگا وہ رات اتھا ہی گزاری ہے سورت ملک لفظ بلفظ سندا رہ گئے قبر والے نے سورت ملک پڑھی ہے بارو صحابی سنی ہے فجر دی نماز حضور دے پیچھو پڑھ کے رات الحال دسے آقا رستے میں کو رات پئیے سفر ہم میں خیمہ جتا لائے اتو قرآن دی آواز زمین چوان دی رہ گئی ہے تو نے کوئی مسئلہ پوچھنا کیا یہ قرآن کئی فرشتے پڑھے قائم پڑھے میں کو پڑھن والا نظر نہیں آیا نبی صحیح فرمائے اتنا ایک مرد مومن دفن آئی وہ قرآن پڑھتا رہ گئے تر سنتا رہ گئے معلوم ہے حضور نے مہر آنی تھی اللہ دے پیارے مٹ دے نہیں مارنی میں دے تبانی تھی میں دے رب نہ کو پاک زندگی دے دے وہ قبرج قرآن ہی پڑھتے قبرج نماز سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ توجہ کی تھی بیٹے سبحان اللہ حسین دے نانے دا کلمہ پڑھن والے